سہگل تے تہانوں ساریاں نوں اج دی اس محفل مسالمہ وچ جی آیاں نوں۔ خانوادہ رسول نال محبت اور اوہناں دا دکھ منان دی روایت جیہڑی اے، سب کانٹیننٹ وچ بڑی پرانی اور بڑی گوڑھی اے تے اوہدے وچ پنجاب نے اپنا تواتر نال اک حصہ پایا اے۔ اور ایہہ اک ایسا موقع اے جیہڑا سانوں نہ صرف اوس دکھ اور غم دی یاد دلاندا اے، بلکہ اوس اک سمبولک جیہڑی اک برائی دے نال جنگ اور جہاد، چاہے تسی طاقت وچ کتنے وی کم ہو، نمبر which کتنے وی کم ہو، پر حق واسطے ڈٹ جان دا جیہڑا اک سبق اے، اوہ ہر سال اسی ایہناں دناں وچ اس نوں یاد وی کردے آں۔ اور اس قربانی دا سانوں ایہہ وی سمجھ آندی اے کہ ایہہ کوئی کسے اک مخصوص وقت دی جنگ نہیں سی۔ ایہہ آخرت تک، جدوں تیکر دنیا اے، اس وقت دی جنگ اے، لڑائی اچھائی دی برائی نال، حق دی باطل نال۔ اور اسی ایہہ ویکھیا کہ جے حق نوں تسی ظلم نال دبا وی لو تے اوہ مکدا نہیں، اوہ زندہ رہندا اے۔ جس طرح امام حسین تے اوہناں دے نال دے تمام شہداء جیہڑے نیں، اوہ اج وی زندہ نیں، اوہ اج وی ساڈے ہیرو نیں۔ اور جیہڑے ظالم سیگے، جو اپنے جاہ و جلال وچ، اپنے دولت، امارت تے دنیاوی دکھاوے وچ بہت وڈے سیگے، اج اوہناں نوں کوئی وی یاد نہیں کردا، اور یاد کردے وی نیں تے ملعوناں دے طور تے کردے نیں۔ تے ایہہ جیہڑا اک اپنے آپ نوں ایہہ یاد کراندے رہنا کہ حق جیہڑا اے، اوہ تہاڈے توں قربانی منگدا اے۔ اور ایہہ کہ ساڈے جیہڑے پرکھ نیں، ساڈے جیہڑے وڈے نیں، اوہناں نے ایہہ قربانی دے کے سانوں دسیا کہ کس طرح ایہہ حق نبھائی دا اے۔ تے اور اطلاق جیہڑا اے جی، ہمیشہ دی طرح اس سال وی اس جیہڑی روایت اے خانوادہ رسول دا غم منان دی، اوہدے وچ اسی اپنا حصہ جیہڑا ہاں پا رہے ہاں۔ اور میں بڑی شکر گزار ہاں کہ تسی سارے جیہڑے او ایدھر موجود ہو، اور ماشاءاللہ جتنا عمدہ کلام اور جو معیار اسی سیٹ کیتا ہویا اے ایتھے، اوہ ہر سال دی طرح مینوں یقین اے کہ اس سال وی اسی بہت اچھا کلام جیہڑا ہاں اوہ سانوں سنن نوں ملے گا۔ تے میں مزید تہاڈا وقت نہیں لیندی اور تہاڈے ساریاں دی آمد دا دوبارہ شکریہ ادا کردی ہاں۔